بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، میں رانا امجد اور میرے نال رانا لالا وقار۔ اج اسیں اس مقام تے آئے آں، اس جگہ تے پہنچے آں کہ اسیں سوچ وی نہیں سکدے سی کہ ایسیاں ہستیاں دے درباراں دے اتے اسیں پہنچاں گے، جنہاں نے لائیو گلاں وی کیتیاں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال اور زیارتاں وی کیتیاں، مل کے کھانے وی کھادے ہون گے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام حضرت طاہا اور حضرت طلحہ، آپ دیاں قبراں کالا باغ شہر دے وچ اسیں اج آئے آں۔ ایتھے اسیں تہانوں تھوڑی دیر توں بعد انشاءاللہ اسیں اس نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جیہڑے صحابہ کرام آ، اوہناں دے روضہ پاک تے وی لے کے جاواں گے۔ تے میں کہنا کہ ساڈی بڑی خوش قسمتی آ کہ اسیں کدی زندگی چ سوچ وی نہیں سکدے سی کہ ایسے مقام تے آواں گے۔ اور تسیں دیکھ رہے ہو گے کہ انشاءاللہ اسیں جی کالا باغ شہر دے کول پہنچ چکے آں، جس دے نال ہی ایہہ دریا وی گزر رہیا وا۔ اور نال نال ایہہ میرے کیمرہ مین بھائی رانا لالا وقار صاحب اوہ دکھا رہے ہون گے کہ تہانوں، دیکھو پہاڑ آ، ایہہ نمک دے پہاڑ آ اور پانی وی نال دی لنگھ رہیا، اوہناں دے کھہہ کے لنگھن ڈیا اے۔ بلکہ اس طرف تسیں تھوڑا دیکھو گے، کیمرہ مین میرے بھائی دکھان گے کہ اوہ دیکھو سامنے کالا باغ جیہڑا شہر آ، اوہ اک پہاڑی دے اتے مطلب آباد آ۔ اوتھے ہی جیہڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ حضرت طلحہ اور حضرت طاہا، اوہناں دا مزار آ۔ انشاءاللہ اسیں تہانوں اوتھے مزار تے وی لے کے جاواں گے۔ پہلے اسیں چاہندے آں کہ تھوڑا جیہا تہانوں ایہہ اسیں جتھوں سٹارٹ کیتا، اسیں چلن لگے آں۔ ایہہ کالا باغ شہر توں تھوڑا جیہا پہلے اسیں دریا کراس کرنا وا، اگے پل آ، اوتھوں اسیں شروع کراں گے انشاءاللہ۔ فیر تہانوں جس طرح جو وی ساڈے سامنے آندا گیا، کیمرے نے کیچ کر کے انشاءاللہ تہاڈے تک دکھاواں گے۔ ایہہ نال نال پہاڑ جیہڑے آ، ایہہ پہاڑ نمک دے پہاڑ آ۔ ایہہ تھوڑا جیہا پچھے جاؤ گے۔ ایہنوں دریا اٹک وی کہندے آ، دریا سندھ وی کہندے آ۔ اگے جاواں گے انشاءاللہ، پل وی کراس کراں گے۔ اس توں اگے جناح بیراج آ، جتھے بجلی پیدا کیتی جاندی اس پانی دے اتے، پانی دے اتے بجلی پیدا کیتی جاندی آ۔ اور ایہہ انشاءاللہ اسیں اگے چلاں گے۔ ایہہ دیکھ رہے ہو گے میرا کیمرہ مین تہانوں ہر چیز دکھا رہیا۔ اور انشاءاللہ اسیں بس اگے چلاں گے۔ اس توں بعد فیر تہانوں جیہڑے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام آ، اوہ صحابہ کرام دے مزار دے اتے لے کے جاواں گے۔ اور بڑیاں پتہ چلیا کہ ایتھے بڑے بڑے اعلیٰ طرح کے چیزاں، قسماں دیاں، مطلب کھان پین والیاں چیزاں اور دوسرے لباس وی جیہڑے کہ بڑے تہذیب ہوندے آ، اوہ ایتھے بنائے جاندے آ۔ اور انشاءاللہ اگے چل کے اسیں اوہ تہانوں دکھاواں گے۔ ہن اسیں تہاڈے کول اجازت چاہندے آں، انشاءاللہ اگے جا کے تہانوں۔ اسیں پہنچ گئے آں اس نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اصحاب رسول جیہڑے آ، اوہناں دیاں قبراں تے، روضہ پاک تے۔ ایہہ تسیں دیکھ رہے ہو گے اسمائے شہدائے اصحاب رسول صلی اللہ علیہ وسلم، محمد یامین رضی اللہ تعالیٰ عنہ، محمد یاسین رضی اللہ تعالیٰ عنہ اور محمد طلحہ رضی اللہ تعالیٰ عنہ۔ اسیں اوہناں دے مزار تے پہنچ چکے آں اور آہستہ آہستہ اسیں ہن اگے جاواں گے، تہانوں ہر چیز دی زیارت کرواندے جاواں گے انشاءاللہ۔ اور دیکھدے جاؤ گے تسیں وی کہ اسیں کس طرح اوہناں دے دربار تے اسیں انٹر ہو رہے آں، داخل ہو رہے آں انشاءاللہ جی۔ ایہہ اسیں اندر داخل ہو رہے آں اوہناں دے روضہ پاک تے۔ اور تہانوں ساریاں اوہناں دیاں زیارتاں جیہڑیاں اوہ دکھاواں گے انشاءاللہ جی۔ اس طرح ایہہ دیکھو، اسیں اوہناں اصحاب رسول صلی اللہ علیہ وسلم دے روضہ پاک تے اسیں پہنچ گئے، اوہناں دیاں قبراں مبارکاں دے اتے پہنچ گئے آں، جنہاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال، ایہہ دیکھو ہر طرح ماشاءاللہ ایہناں لوکاں نے کتنی محبت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے نال کیتی اور اوہناں نے بہت پیارا خوبصورت مزار اک اوہناں دے بعد تعمیر کیتا۔ اور اندر اسیں جا رہے آں جی جناب اصحاب رسول صلی اللہ علیہ وسلم دے روضہ اقدس دے اتے۔ ایہہ دو صحابہ رسول صلی اللہ علیہ وسلم جیہڑے جناب حضرت طلحہ رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت طاہا، ایہہ اوہناں دے مزار ہے ماشاءاللہ جی۔ اسیں سب توں پہلے ایہناں نوں سلام پیش کراں گے، کیونکہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال ایہناں نے مل کے کھانے وی کھادے، سامنے لائیو دیکھیا وی ایہناں نوں۔ تے میں کہندا اس توں وڈی ساڈے واسطے کوئی خوش قسمتی نہیں ہے کہ ایسی جگہ تے اج اسیں پہنچے آں۔ اللہ پاک، میں کہندا کہ سانوں ساریاں نوں ایسے ایسے سوہنے سوہنے مقام دیکھنے نصیب فرمائے۔ چلو، کچھ لوک دوست ایسے ہوندے کہ جیہڑے اوتھے پہنچ نہیں سکدے۔ چلو، ساڈی کوشش ایہہ کہ اوہناں نوں اپنے کیمرے دے نال کیچ کر کے اوہناں تک پہنچایا جائے۔ تے اج اسیں اس کالا باغ شہر دے اندر آئے۔ دیکھو، دونوں مزار جیہڑے آ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے آ۔ اور انشاءاللہ آہ دوسری سائیڈ تے وی اک ہور چھوٹی جیہی قبر آ۔ اسیں اس دے بارے وی ایتھوں دوستاں دے کولوں پچھاں گے کہ ایہہ کنہاں دی، اوہ مطلب کیہڑے صحابہ رسول آ کہ جنہاں دا ایہہ مزار آ۔ ایہہ میرے کیمرہ مین بھائی سارا ای ایہہ تہانوں کیچ کر کے دکھا رہے نیں۔ اور ان شاء اللہ اسیں ایہہ پچھاں گے وی، میں اپنے کیمرہ مین بھائی نوں کہوں گا پچھلی طرف دیکھو، اوہ وی سارا کیچ کرو۔ جناب، ایہہ دسو جی، ایہہ جیہڑے اصحاب رسول آ، ایتھے دو ای آ نا یا اس توں زیادہ وی ہن؟ دو ہن جی، تے ایہناں نال نال بیویاں ہن جی، اک بچہ ہا جی۔ بیویاں اور اک بچہ جی۔ جی ہاں، جی ہاں۔ تے جی۔ اچھا، اچھا جی، اچھا جی، تسیں ایتھے دے رہن والے او؟ مقامی بندے آں تے بزرگ کول سنیا جی، اوہ بزرگ آکھن لگا بھئی میں ڈیلی اس نے مزار تے آنا، دعا کرنا۔ تے اک ہور بزرگ آ جی ساڈے توں علاوہ، اوہ گل پئے کرنے ہن بھئی ایہہ اک دیہاڑے میں اس کوں آ کے، میرے کوں آ کے ہتھ دتا اے بزرگ صحابہ رسول، اوہ آکھیا میں ہن جیہڑا ہے نا خانہ کعبے چوں جمعہ پڑھ کے آنا۔ سبحان اللہ، ماشاءاللہ، دیکھو جی۔ آکھیا اوہ بندہ ہل گیا ہے کہ یا اللہ، میں ایہہ گل کیہڑی کر گیا۔ تھوڑے جیہے نے ارد گرد آئے نا جی، اوہ غائب ہو گئے جی۔ اوہ اپنے متھے تے ہتھ مار کے۔ ماشاءاللہ دوستو، سنیا ہووے گا تسیں کہ ایتھے اک اللہ دا بندہ، اللہ دا ولی، اوہ آئے نیں، اوہ دس رہے نیں کہ اوہناں نے آئے تے اوہناں نے اگوں ہتھ ملایا۔ جو اس وقت اوہناں نے ہتھ ملایا تاں اوہ بندہ دس رہیا سی کہ میں مکہ مدینہ جمعہ پڑھ کے، اس طرح مینوں محسوس جس طرح میں مکہ مدینہ جمعہ پڑھ کے واپس وی آ گیا۔ ماشاءاللہ، ایہہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے اصحاب رسول آ سی، ہور وی دوسریاں چیزاں۔ اچھا، ایہہ دسو جناب، ایتھے ہور وی کوئی اس توں علاوہ کوئی زیارتاں ہے نیں؟ شاہ صاحب ہن جی، اوہ دلی دے وچوں آئے ہوئے ہن۔ تے اوہ چپ سائیں اس کوں آکھنے ہن، بیٹھا رہنا، چپ رہنا۔ ہک ڈینہہ اوہ دلی دے اندر جیہڑا ہے نا جی، اگ لگی پئی آ، اوہ دلی چ پنا ہونا شروع کر دتا۔ تے اس نے جیہڑا ہے مزار ول لوکاں بڑا عالی شاندار، اور ہر سال اوہ جیہڑا ہے نا جی، لوک کافی سارا اتھے عرس کرن ہے جی۔ جی ہاں، اوہ دلی نے وچ پتہ کیتا بندیاں بھئی ایہہ جیہڑا ہے نا بزرگ، ایتھے کوئی اگ لگی ہے؟ اس آکھیا بالکل اگ لگی ہے۔ اک دھوڑ جیہی آئی ہے جیہڑی اس اگ کوں مسمائی کھڑا ہے، اوہ غستان نے وچ ہے جی۔ اچھا جی، ایہہ ایتھے ایہہ جو اصحاب رسول آ، ایہناں دی روضہ وا، ایہناں دیاں قبراں وا، تسیں کیا ایہناں دا عرس وغیرہ وی ایہناں دا ہوندا یا نہیں ہوندا جی کوئی؟ ہوندا جی، عرس ہونا ہے جی، بالکل۔ کیہڑی تاریخ نوں ہوندا ہے؟ ایہہ ہونا ہے جی، شعبان نوں ہونا ہے جی۔ جی، جی، رمضان توں پہلے شعبان چ، پہلی شعبان کوں ہونا ہے جی۔ ایہناں دا عرس مبارک وی منایا جاندا ایتھے۔ تے اس دے نال ای ایہہ دو قبراں ایہہ۔ دوستو، ایہہ اگلی سائیڈ تے تسیں دیکھ رہے او کہ ایہہ جیہڑی ہے مزار بنیا ہویا ہے، ایہہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام، ایہہ اوہناں دی بیوی دی قبر ہے۔ ایہہ اس دے نال ای ہے بیک سائیڈ تے ایہہ جیہڑی ہے، ایہہ قبر ہے اوہناں دے بچے دی ہے۔ اور ایہہ سارا مزار جیہڑا، دوسریاں قبراں جیہڑے اوہناں نوں منن والے، اوہناں دے عقیدت مند سیگے، ایہہ اوہناں نے پچھلی سائیڈ تے اپنے اوہناں دے قدماں دے وچ اوہناں نے اپنیاں قبراں بنوائیاں وا۔ جس بندے نے وی ایہہ تعمیر کروایا، جیہڑا وی ایہناں دے نال، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے نال محبت تے پیار کرن والا۔ ایہہ جناب اسیں سارا اج تہانوں دکھا رہے ہاں کہ ایہہ جتنا وی ماشاءاللہ بڑا خوبصورت، پہلے دس رہیا کہ اتنا ایہہ مطلب کہ اچھی طریقے دے نال ایہہ تعمیر وغیرہ نہیں سیگا۔ اوہ کوئی بندہ سی کوئی ایہناں دے نال محبت تے پیار کرن والا۔ ایہہ جناب اوہناں نے اس نوں تعمیر کروایا اور ایہدی خوبصورتی بنائی۔ تسیں ایہہ گلاں سنیاں وی ہون گیاں ایتھے دے مقامی لوکاں دے کول۔ اوہ کہہ رہے ایہناں دا عرس وی منایا جاندا ہے پہلی شعبان دی، یعنی کہ رمضان توں پہلے جیہڑا مہینہ شعبان آندا، اس دے وچ ایہناں دا عرس وی منایا جاندا، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ ہے جی۔ نا میں کہنا کہ اسیں وی خوش قسمت ہاں تے تسیں دیکھ وی رہے او، تسیں وی، میں کہواں گا کہ تسیں وی خوش قسمت ای ہووگے کہ اسیں ایسیاں پاک ہستیاں دی قبراں دی زیارت کر رہے ہاں۔ ماشاءاللہ، اللہ پاک سانوں ساریاں نوں ایہناں دے نال پیار تے محبت، کیونکہ ایہناں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نوں لائیو دیکھیا، آپ دے نال گفتگو کیتی، پیار محبت کیتا، کوئی کھادا پیتا وی ہوئے گا سرکار دے نال بیٹھ کے، تے اوہ ہستیاں نیں۔ تے ماشاءاللہ اسیں ہن کچھ اپنے دعائے خیر وی کراں گے، اپنے لئی وی اور اپنے چاہن والیاں واسطے وی، دوستاں واسطے وی۔ اللہ پاک ساڈے اس ملک نوں امن دا گہوارہ بنائے۔ اللہ پاک سانوں ایسے نیک عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ میں اک واری فیر تہانوں عاشق رسول، صحابہ رسول، اوہناں دے روضے پاک دے اتے، یعنی اوہناں دے قبر مبارک دے اتے اسیں لے کے آئے ہاں تہانوں۔ تے اللہ پاک ساڈی اس کاوش نوں اپنی بارگاہ دے اندر قبول تے منظور فرمائے۔ دوستو، اسیں اتنی دور توں چل کے آئے ہاں صرف تہاڈے واسطے اور اسیں اپنے واسطے کہ ایسا مقام جنہاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال بیٹھ کے گلاں وی کیتیاں ہونیاں۔ کتنے خوش قسمت لوک آئے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ۔ ایہہ دوناں دا روضہ پاک ہے جی، ایتھے اسی آئے بیٹھے آں۔ تے اور انشاءاللہ اور وی کوئی سانوں اچھی چیز لگی، اوہ وی تہانوں دکھاواں گے۔ پہلے تسی دیکھ چکے ہووو گے کہ اسی اوہ پہاڑ وی دکھائے، نمک دے پہاڑ جیہڑے دریا دے نال بالکل مس ہو کے چل رہیا، دریا چل رہیا اوہ پہاڑاں دے نال، اور نمک دے پہاڑ آ، نمک کھر کھر کے اوہدے وچ جاندا ہوئے گا۔ اس توں بعد اسی ایہہ کالا باغ شہر دے وچ اسی اور وی کوئی چیزاں انشاءاللہ ایتھوں کوئی ملیاں تاں اپنے بھراواں تک پہنچاواں گے، دوستاں تک، اور دیکھن گے اوہ۔ تو اونی دیر تک سانوں اک اور وی کوئی اللہ دا ولی دسدے ایتھے آ، اسی انشاءاللہ اوتھے تک جائیں گے۔ تے ساڈے نال ہی رانا وقار صاحب، لالا وقار جناب، ایہہ بیٹھ کے دعا منگ رہے نیں۔ تو میں ایہناں دے اگے ریکویسٹ کراں گا بھائی کہ تسی کل ساڈی پاکستان دی سلامتی واسطے وی دعا کرنا اور اوہناں دوستاں واسطے جیہڑے بیمار نیں، جیہڑے بے اولاد نیں، اللہ پاک ایہناں صحابہ رسول دا صدقہ اوہناں نوں صحت اور تندرستی عطا فرمائے۔ اللہ پاک سانوں ایسے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دے نال پیار تے محبت کرن دی توفیق عطا فرمائے۔ دوستو، اسی بار بار ایہہ گل کہواں گے کہ دیکھو، اسی کڈے خوش قسمت ہاں کہ اج اسی نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ دے کول، ایہناں دیاں قبراں تے خود چل کے آئے ہاں، ایتھے پہنچے ہاں اور کیچ کر رہے ہاں، ساڈا کیمرہ کیچ کر کے تہاڈے تک پہنچائے گا اور تسی وی دیکھ کے فیض یاب ہونا۔ تو میں ہن میں وی تھوڑی جیہی دعا منگ لواں کہ کیونکہ ایہناں دا وسیلہ پا کے جس وقت دعا منگاں گے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام آ، اللہ پاک، میں کہواں گا کہ اللہ پاک کدی وی نہیں موڑے گا۔ انشاءاللہ اللہ پاک ساڈیاں دعاواں نوں، ساڈیاں خواہشاں نوں قبول تے منظور فرمائے۔ آمین۔ دوستو، اونی دیر واسطے میں وی تھوڑی حاضری درود پاک پڑھ لئیے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ کرام دے مزار دے اُتے، فیر انشاءاللہ اگے فیر چلاں گے، فیر اوہ وی تہانوں کیچ کر کے دکھاؤندے رہاں گے۔